اولاد والی نے فرمایا جبریل میں اللہ نے گل کرنا چاہنا اللہ نے فرمایا کملی والے دسو عرض کی دی اللہ اج میں عرشاں تے چلیا میرے بوے تے براق آ گیا جدو قیامت دن آوے گا پلسی راز 500 سال دا سفر ہوے گا عرض کی دی اللہ میرے غلاماں نے گناہاں دیاں پنڈا چک کے ہونا ہے اے 500 سال دا سفر کیویں کرنگے تیریاں لج پالیاں نو صدقے جاواں کسے نے وزیر اعظم نو ملنا ہوے انہوں تے ماں پہ یاد نہیں ہوندے ملاقات رب دے نال یاداں تیریاں میریاں پیاں ہوندیاں عرض کیتی ربا غلاماں دا کی بنے گا اللہ فرمایا کملی والے سوار ہو جا تیرا ساڈا وعدہ رہو کہ دل وچ رتی میں تیرے عشق دی ہوے گی او قبر جو بعد وچ نکلے گا سواری قبر سے پہلے آئے